سونا لگدا جے نام علی دا اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اور البتہ تحقیق تمہارے اللہ نے تمہارے اوپر احسان کر دیا ہے کہ مومنین میں سے انہی میں ایک رسول بنا کے بھیجا یتلو علیہم آیاتہ جو ان کو قرآن پاک بھی پڑھ پڑھ کے سناتا ہے اور ان کا تزکیہ نفس بھی کرتا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور وہ پیغمبر ان کو کتاب و حکمت کی باتیں بھی سناتا ہے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور یقیناً اس پیغمبر کے آنے سے قبل تم بہت دور کی گمراہی میں نکل چکے تھے وہ پیغمبر آیا اور اس نے تم کو رشد و ہدایت کے راستے پہ چلا کے رکھ دیا۔ حضرات ذی وقار
ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی شہنشاہی بادشاہی یکتائی اور ہمہ قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے۔ او اللہ کے جو ہر چیز دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، علیم بذات الصدور ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الہدا والتقا، امام اعظم قائد اعظم، امام الانبیاء خطیب الانبیاء، امام الواعظین والمتکلمین، امام المجاہدین والمتقین، امام الانبیاء والمرسلین، امام الثقلین والقبلتین و امام الشیخین و امام الحسن والحسین، امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ۔ کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار، حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وصلاتہ وسلامہ دی ذات بابرکات واسطے رحمت و بخشش دی دعا آل رسول آل بیت صحابہ کرام تابعین اعظام تبع تابعین کرام حفاظ کرام محدثین بزرگان دین رحمہم اللہ تعالی علیہم اجمعین۔ میرے نہایت ہی معزز واجب الاحترام بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں عزیز بچوں اور پردہ نشین میری روحانی ماؤں بہنوں بیٹیوں، اور آج دے خطبہ جمعۃ المبارکہ دی جہاں تک آواز جا رہی ہے، ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ آج اللہ دی خاص توفیق دے نال نہایت ہی قابل قدر عزت مآب فضیلت الشیخ حضرت مولانا شرف الدین صاحب قاری عبدالغفور صاحب اور میرے بہت ہی پیارے بھائی حافظ عبدالوحید صاحب اور دیگر جماعتی احباب رفاقہ انہاں دی کہن تے خطبہ جمعہ دے مبارکہ دے پہلی مرتبہ آپ دی اس مرکزی جامعہ مسجد دے اندر آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے، قبولیت دی کڑی ہے۔ میرا اپنا ایک مزاج ہے، خطبہ جمعہ دے دوران میں بہت زیادہ دعاواں کریا کرنا، اس وجہ تو میں دعاواں کرنا کہ سارے میرے ورگے گناہگار نہیں بیٹھے، بلکہ ماشاءاللہ تواڈے اندر بڑے بڑے تہجد گزار عالی مقام تسی لوگ بیٹھے جے، اور سب تو بڑی بات یہ ہے کہ تساں دے اندر اللہ پاک دی رحمت دے ملائکہ بھی بیٹھے نے۔ کر سب تھوڑی جی آواز کھول دے، تھوڑی جی آواز کھول دے ہوئے تواڈے اندر اللہ تعالیٰ دی رحمت دے ملائکہ بھی بیٹھے نے۔ میں ایک دعا کرنا سب جوم کے آمین کیا جے کہ اللہ سونیا اج دے اس خطبہ جمعۃ المبارکہ دی برکت دے نال اللہ ساری زندگی سانوں تے ساڈیاں اولاداں نوں 5 وقت دا پکا تے سچا نمازی بنا۔ اچھی آمین کیا جے کہ اللہ سونیا موت تے ہونی ہے، جدوں بھی اللہ موت آئے اے مالکہ کریمہ زندگی دی آخری نماز بھی اے اللہ جماعت دی نال پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ سونیا جدوں موت آئے ساڈیاں زباناں تے کچھ نہ کچھ اے میرے اللہ قرآن پاک دے الفاظ نو جاری فرما۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دی رحمت دے نال بڑا بابرکت مہینہ جاری و ساری ہے، ماہ ربیع الاول دا آغاز ہے، اور میں آج دے انشاءاللہ خطبہ جمعہ دے اندر توانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا سب نالو منفرد پہلو جڑا منو دین پڑھ پڑھا کے نظر آیا ہے میں وہ تواڈے سامنے بیان کرنا چاہنا، چونکہ توانوں پتہ ہے کہ میں ماشاءاللہ پورے پنجاب تو جانا اور عرب امارات دے اندر عرب کنٹری دے اندر بھی، تے میں جس چیز دی کمی نو محسوس کیتا ہے کہ میرا دل کرتا ہے اج میں تواڈے نال او 4 گلاں کراں کہ یار ساڈے پیغمبر دی سیرت دا اے بھی حصہ ہے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا سب نالوں منفرد پہلو توجہ میرے ول ہے، نبی علیہ السلام دی سیرت دا سب نالوں منفرد پہلو ہے جے کہ اللہ دے بندو اگر دنیا تے کوئی بندہ بیمار ہو جائے نا، ادھر میرے ال ویکھو، کوئی بندہ لاغر ہو جائے، بیمار ہو جائے، کوئی بندہ ہاسپٹل ایڈمٹ ہے، کوئی بندہ گھر دے اندر منجی دے نال منجی بنیا ہے، تے میں جنہ اللہ پاک دے قرآن پاک نو پڑھے ہے، کافی دنوں تو میں اللہ پاک دے قرآن پاک دے حدیث تے غور کر رہا کہ اس علاقے دے اندر کس چیز دی زیادہ ضرورت ہے۔ میرے پیارے نمازی مسلمان بھائیو، اگر تواڈے محلے اندر، تواڈے پنڈ اندر، تواڈے ارد گرد کوئی بندہ بیمار ہو جائے، تواڈے نبی پاک دی سیرت دا سب نالوں وڈا پہلو ہے جے کہ او دی جا کے تیمارداری کرو، گھر دے اندر او دا جا کے پتہ کرو، ہاسپٹل جا سکدے تو ہاسپٹل جاؤ، او دے گھر دے اندر او دا پتہ لین جا سکدے تے جاؤ، اگر کوئی رشتہ دار ہے دور ہے تسی نہیں جا سکدے، بھائی جان انہوں تسی ٹیلی فون کر کے او دا حال پوچھو۔ اللہ دی مینوں عزت دی قسم بخاری پڑھن لگا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا میرا امتی اپنے مسلمان کسے بھرا دا پتہ لیندا ہے، اوتھے جا کے کھڑے ہو کے صرف انی گل کہہ دیندا ہے، اسأل اللہ الکریم رب العرش العظیم ان یشفیک، میں اللہ پاک دے کولوں دعا کرنا، اے ترجمہ تانوں کرن لگا اس حدیث دا، اس دعا دا، میں اللہ پاک دے کولوں دعا کرنا، سوال کرنا، اللہ اے بندے تے بیماری آئی ہے، ایک دن میرے تے بھی بیماری آ سکتی ہے، مالکا اے دے گناہاں ال نہ ویکھی، اللہ اے دے اعمال ول نہ ویکھی، اللہ اے دے زندگی بھر دے گناہاں نو معاف کر دے تے اللہ صحت تندرستی دی دولت دے نال مالا مال کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ دعا پڑھ کے فارغ نہیں ہوندا، میرے ول ویکھیا جے، بندہ دعا پڑھ کے فارغ نہیں ہوندا، عرش تو آواز آندی ہے میرے فرشتو اس بندے دے گناہاں نو معاف کرنا ہی کرنا ہے، جیڑا اے دا پتہ لین واسطے آیا ہے، اے دے زندگی بھر دے تمام گناہاں نو معاف کر کے اینو میری جنت دا مہمان بنا دے۔ یار کڈا وڈا عمل جے ادھر، اللہ دی قسم ایڈی وڈی مینوں کوئی حدیث نہیں ملی، میں صحیح البخاری، مسلم، ابو داؤد، نسائی، ترمذی، ابن ماجہ، جوامع المسانید پڑھ کے میں جس نتیجے تے پہنچیا، مینوں کوئی اس تو بڑے ثواب والی حدیث نظر نہیں آئی کہ جڑا بندہ مسلمان بھرا دا پتہ لین واسطے جاندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صبح جاندا ہے تے شام تک، شام جاندا ہے تے اگلی صبح تک 70,000 فرشتے اے دے واسطے انج ہاتھ چک چک کے رحمت تے بخشش دیاں دعاواں کردے نے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فرشتیاں دی دعا دی برکت دے نال اللہ پاک اس بندے نو معاف بھی کر دیندے نے تے جنت دے اٹھے دروازے کھول دیندے نے۔ او یارا فائدہ جے تیمارداری دا، تیمارداریاں کرو، اللہ دی قسم ساڈے گھر اجڑ گئے، سکے بھرا دی تیمارداری نہیں کردا، سکی بہن دی تیمارداری نہیں کردا۔ میں تو انہوں اللہ پاک دا قرآن پاک پڑھ کے سنانا، پھر احادیث دی اندروں چند دلائل حقائق تے غور فرمانا۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا؟ اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو لوگ اس پنڈ دے اندر ساڈا پیغام، اس علاقے دے اندر ساڈی دعوت گئی ہے، میری جتوں تک اج دی سیڑھی جائے آواز جائے، اللہ دے بندوں میں جنہ اللہ پاک دے قرآن پاک نو پڑھیا ہے، پیغمبر دے فرمان نو پڑھیا ہے، اللہ دی قسمیں مینوں ایک موضوع بڑا منفرد انداز دے نال نظر آیا ہے۔ لوگوں ساڈے گھراں دی حالت بگڑ گئی، ساڈے محلیاں دی حالت بگڑ گئی جے، سکی بہن دی تیمارداری نہیں کردا، سکے بھرا دی تیمارداری نہیں کردا، کسے نو ٹیلی فون کر کے حال ہی نہیں پوچھدا میں کیویں مننا تو میرے نبی پاک دا عاشق ہے، یار تیرے پیغمبر دا تے فرمان ہے، بلکہ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ تو
तुहाडे पैगंबर दा फरमान है जे कि तुहाडे अंदरों कोई बीमार हो जावे, कोई लागर हो जावे, कमजोर हो जावे, यार घर दे अंदर जाके पता करना तेरा काम है, तेरियां कमियां नूं खुशियां अंदर तब्दील कर देना मेरे रब्बुल आलमीन दा काम है। हुण जे तुहाडी तवज्जो मेरे वाले ते मैं बुखारी पढ़ देना मेरे और तुसां दे पीर मुर्शिद इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जो मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमाने तवज्जो फरमाना दरा इधरों सैयदना उमर फारूक आए ते मस्जिद दे अंदर बैठ गए। मैं हवाले दा जिम्मेदार मैं सुबह ही सहीहुल बुखारी दे अंदर हदीसे पाक पढ़ के आया। सैयदना उस्मान आए ते मस्जिद दे अंदर बैठ गए। इधरों सैयदना अबू बकर सिद्दीक भी आ गए रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद दे अंदर आके बैठ गए। अल्लाह दे नबी पाक फरमांदे ने मेरे सहाबा तुहाडे अंदरों केड़ा बंदा है जिन्हें अज किसी गरीब नूं ते मिसकीन नूं खाना खिलाया। सैयदना अबू बकर सिद्दीक ने अज अपना हाथ मुबारक खड़ा कर लिया। अल्लाह दे नबी पाक ने पूछया केड़ा बंदा है जिन्हें अज किसी दा जनाजा पढ़िया। सैयदना सिद्दीक ने अपना बाजू बुलंद कर लिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मेरे सहाबा केड़ा बंदा है जिन्हें किसी गरीब दा कोई भार हौला कीता। सैयदना सिद्दीक ने अपना हाथ मुबारक खड़ा कर लिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मेरे सहाबा केड़ा बंदा है जिन्हें अज किसी मरीज की इयादत की है। इंज सैयदना सिद्दीक ने जिस वेले अपना हाथ खड़ा किया और सुनो पिंड वालिओ मेरी जिथों तक अज दी आवाज़ जाए अल्लाह दे नबी पाक फरमांदे ने जिस बंदे दे अंदर चार चीज़ां जमा हो गईयां गरीबां नूं खाना खिलांदा रहा, मिसकीनां दा ख्याल करदा रहा ते मारदारियां करदा रहा ते जनाजे लोगों दे पढ़दा रहा। नबी पाक फरमांदे ने मैं मुहम्मद गवाही देना कि ये बंदा जन्नती है ते क़यामत वाले दिन अल्लाह दे वास्ते जन्नत नूं अलाट कर देणगे। वेख लिया वीरिया किन्ना शान ही ते मारदारी करने वाले दा ते यार अल्लाह दी कसमें सानू ते पता नहीं केड़ी बीमारी पै गई है। गुस्सा ना करिया जे मेरी गल दा यार सके भरा तेरे भरा तेरी ते मारदारी दी ना करन दी वजह तो तरसते पे ने। अल्लाह दी कसम मेरे नाल फैसलाबाद आओ हॉस्पिटल पड़े पे जे भाई जान कि ये सकी भैन दी यार ते मारदारी नहीं करदा। रिश्तियां दी जिहड़ी है ना ये रिश्ते दूर होंदे जा रहे जे। सिर्फ इहदा पैकेज भी हुंदा है, काल पैकेज भी है, सब कुछ भी है। पता भी है कि फैसलाबाद मेरी भैन रहिंदी है, शेखपुरे मेरा भरा रहिंदा है, लाहौर मेरा फलां अजीज रहिंदा है। मैं उन्होंने कोई हाल चाल ओहदा पुछ लवां, कोई ते मारदारी कर लवां। यार पता नहीं इन्ने खून सफेद हो गए जे। रब दी कसमें गुस्सा ना करियो लोगों, घरां दी हालत बिगड़ गई जे। किते लोगां दी ते मारदारी करके वेख रब तेनू किन्ने रंग लाउंदा है ते अल्लाह तेनू किन्ना कुछ अता करदा है। यार बीमारी आ जाना कोई वड्डी गल नहीं जे। किसी कमजोर हो जाना अल्लाह ना करे टांग फ्रैक्चर हो जाए, अल्लाह ना करे बंदा मकरूज हो जाए, परेशान हो जाए, भाई जाके ओदा पता करे अगर ये तेरे पैगंबर दी सीरत दा सब नालों वड्डा पहलू है। रवायत जामे तिरमिज़ी दे अंदर नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक दा कुरान आया। पहले कुरान सुनो फिर मैं जामे तिरमिज़ी दी हदीस सुनावा। नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक दा कुरान आया। तवज्जो फरमाना दर अल्लाह पाक दा कुरान की कह रहा है। फरमाया वला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक़सिम मिनल अमवालि वल अनफुसि वस समरात व बश्शिरिस साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा कालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। अल्लाह पाक दा कुरान कह रहा जे जेड़े मेरे बंदे तर्जमा करन लगा कुरान पाक दी आयत दा कोई बीमारी आ गई, कोई बीमार हो गया, कोई लाकर हो गया, अल्लाह ना करे कोई मुल्की आफत आ जावे, अल्लाह ना करे कोई परेशानी आ जावे, जेड़ा मेरा बंदा सबर करता रहता है, सबर दा दामन नहीं चढ़ता। ओ मेरे बुजुर्गों परेशान ना होया करो। अल्लाह दी कसमें कोई गल नहीं जे चलिया नहीं जे जांदा, कोई गल नहीं जे मस्जिद के अंदर नहीं आ सकते, कोई गल नहीं जे दांत कम
کام کرنا چھڈ گئے نے کوئی گل نہیں جے بیماری آ گئی ہے تے بخاری دی حدیث سنو جامع ترمذی دی حدیث سن لو اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی جوانی دے دناں دے اندر اللہ پاک نو پکاردا رہیا تہجد بھی پڑھدا رہیا قیام اللیل بھی کردا رہیا اپنی جوانی دے دناں دے اندر رج رج کے صدقہ خیرات کردا رہیا نبی علیہ السلام نے فرمایا جب بڑھا ہو گیا تے مسجد اندر ہی نہیں آیا جاندا کرسی تے بیٹھ بیٹھ کے نماز پڑھدا ہے میں حوالے دا ذمہ دار اللہ دے نبی پاک فرماندے نے مسجد اندر نہیں آیا جاندا بیمار ہو گیا ہے لاغر ہو گیا ہے نبی علیہ السلام نے فرمایا کہ مسجد اندر نہیں آ سکدا تے اے دے دل دی تمنا اے وے یار میں جاواں تے قاری صاحب دے سامنے بیٹھ کے خطبہ جمعہ سنا میں مسجد اندر پہلی صف دا نمازی بنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب نو اے بڑھا بندہ اینا پیارا لگدا ہے اینا محبوب لگدا ہے اللہ پاک فرماندے نے میرے فرشتیو اے دی جوانی دے عمل چیک کرو فرشتے کہندے نے اللہ بڑیاں تہجداں پڑھدا رہیا بڑیاں نمازاں پڑھدا رہیا بڑے صدقے خیرات کردا رہیا نبی علیہ السلام نے فرمایا اللہ جوانی دے عمل ویکھ کے اللہ بڑھاپے اندر بھی وہی ثواب عطا کر دیندے نے تے زندگی بھر دے گناہاں نو معاف کر دیندے نے آج اس بندے دا شان یار جڑا بندہ بیمار ہو گیا آئیے بخاری دی ایک تیسری حدیث پاک دے غور فرمانا اینچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا نا عین الیقین اکھ دے نال لوگ اپنے رب نو ویکھدے ہون گے تے اللہ پاک پتہ کی کہن گے قیامت والے دن اللہ پاک فرمان گے میرے بندے ایک بندے نو انج اللہ پاک کھڑا کر لین گے تے اللہ فرمان گے میرے بندے دنیا دے میں مقروض سا تو میرا قرضہ ہی نہیں اتاریا اے میرے بندے میں بھوکا سا تو مینوں کھانا ہی نہیں کھلایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ایک تیسرا سوال کرن گے اللہ پاک کو کہن گے اے میرے بندے میں بیمار سا تو میرا پتہ لین واسطے نہیں آیا تے بندہ کہے گا انت یا رب العالمین وانت غفور الرحیم او کما قال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ کہے گا اللہ تو تے اللہ الغیوب ہے اللہ غفور الرحیم اللہ ساری کائنات دا رب ہے اللہ سونیا کہ میں تو بیمار ہو سکنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک کہن گے فلاں میرا بندہ بستر تے تڑپ تڑپ کے مر گیا فلاں میرا بندہ بیمار سی تو تے گھر پتہ لین واسطے ہی نہیں گیا اگر او دے کول جاندا تے اوتھے میں رب العالمین نو پا لیندا او سنو پنڈ والیو میں اللہ دا واسطہ دے کے کہنا میری دعوت تے غور کرو میرے پیغام تے غور کرو اللہ دی قسم جے کران دے اندر رزق دی فراوانی چاندے جے کرو اپنے رشتے دیاں تے مارداریاں اگر اپنے گھراں دیاں تنگیاں تو نجات چاندے جے تے جا کے تے مارداریاں کرو بلکہ میں کربی شیخ دے بارے پڑھیا فرماندے نے میرے تے کوئی آفت آئی ادھر میرے تے کوئی آفت آئی کوئی مصیبت آئی کوئی پریشانی آئی مینوں کسی نے دس دیتا نا یار محلے اندروں بندہ بیمار ہے محلے اندروں فلانا بندہ بیمار ہے میں او دے کول چلا جانا جا کے میں او دے واسطے دعا بھی کرنا تے او دے کو بھی دعا کروانا تے اللہ پاک مریض دے دعا کرن دی برکت دے نال میری زندگی بھر دیاں پریشانیاں نو دور کر دیندے یار کتے تیمارداری کر کے ویکھ رب نے کتنا حسن رکھیا ہے ساڈے تے اللہ دی قسم خون سفید ہو گئے گھراں دے گھر اجڑ گئے اسی اپنے سگے رشتہ داراں دیاں تیمارداریاں نہیں جے کردے میں تمہانوں ایک بخاری دی حدیث پڑھ کے سنانا نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ شریف دے اندر رہندے نے تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نا ایک بچہ ہوندا واقعہ مشہور ہے لیکن میں اشارہ کر کے گل سمجھانی چاہنا وہ بچہ کدی آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جُتی سیدھی کر دیندا کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو درخت تو چڑھ کے مسواک اتار دیندا کدی اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال پیار کردا سرکار پاک بھی او دے نال پیار کردے تے چند دنوں تو بعد وہ بچہ مسجد دے اندر نہ آیا یا رستے دے اندر اللہ دے نبی پاک نو نہ ملیا او سنو اس علاقے دے رہنے والو تواڈے نبی دی سیرت دا سب نالوں وڈا پیغام کی ہے ربیع الاول دی آمد تے میں جڑا پیغام دینا چاہنا اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چند دن او بچہ نظر نہ آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دریافت کر لیا اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ کہن لگے فمرض یا رسول اللہ اے اللہ دے نبی جی بچہ بیمار ہو گیا
او سنو تواڈے نبی دا شان کنا ہے، تواڈے پیغمبر دا مقام کنا ہے۔ اللہ دی قسم تواڈے نبی نے اے نہیں جے سوچیا کہ اے دے 5-6 سال دا چھوٹا جہا بچہ ہے تے میں کائنات دا امام ہاں، میں نبیاں دا امام ہاں۔ نبی پاک نے اپنے اکابر صحابہ نو نال لیا تے اودے دروازے تے ٹر گئے۔ ایک یہودی دا بچہ تے باپ بھی مسلمان نہیں، یہودی اے بندہ ہے۔ روایت صحیح البخاری دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے دستک دتی تے اللہ دے پیغمبر اگے ٹر گئے۔ نبی پاک جس ویلے جا کے بیٹھے نے تے حال احوال دریافت کیتا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقل لا الہ الا اللہ یا سبی۔ اللہ دے نبی پاک فرماندے نے بچے میں تیرے گھر دے اندر چل کے آ گیا تے لا الہ الا اللہ پڑھ لے، کلمہ پڑھ لے، قیامت والے دن میں تیریاں سفارشاں کر دواں گا۔ کلمہ پڑھ لے، میں قیامت والے دن جہنم تو آزاد کروا دواں گا۔ جس ویلے میں حدیث اندر پڑھیا نبی پاک دی گل سنیے فنظر الی ابیہ، انج اپنے باپ وال بچے نے ویکھنا شروع کر دیتا ہے۔ جس ویلے باپ وال ویکھیا تے بچے نو باپ کہن لگا فاتی ابل قاسم، اے نبی پاک دی گل من لے، اے دے اندر ہی نجات ہے۔ او سنو میرے بزرگو میری دعوت تے غور کرو۔ جس ویلے بچے نے کلمہ پڑھ لے اللہ دے نبی اٹھ کے جان لگے، انج دہلیز دے باہر نہیں پہنچے تے بچے دی روح پرواز ہو گئی ہے۔ الٹے پاؤں میرے نبی پاک آئے نے تے میرے وال ویکھیا جے، انج نبی پاک نے نبوت والے ہاتھ چک لے۔ اللہ دے نبی پاک فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار، اے میرے اللہ تیرا شکر ہے تو میرے دل دے اندر گل پائی ہے تے میں بچے دی تیمارداری کرن واسطے آیا۔ اج بچے نے کلمہ پڑھ لیا تے میری تیمارداری دی وجہ تو ایک بچے نو تو ایک جان نو جہنم تو آزاد کر دیتا ہے تے اپنی جنت دا وارث بنا دیتا ہے۔ یار آج اتنے تیمارداری کرن دا فائدہ یار ہو سکتا تیرے ایک بول دی وجہ تو بڑا رائے راستے آ جاوے تے توں کدے حال ہی نہیں پوچھیا۔ اللہ دی مینوں عزت دی قسم تانوں میں سچی گل سنان لگا، بالکل سچی گل اپنے فیصلہ آباد دی تانوں میں سنان لگا۔ سانوں دسن والیاں نے دسیا ایک بی بی کہندی قاری صاحب کمو بیش مینوں 6 مہینے ہو گئے نے میں بسترے علالت تے ہاں تے میرا بھرا جڑا شیخ پورے رہندا ہے فلاں جگہ تے رہندا ہے، انہیں 6 مہینیاں تو ٹیلی فون کر کے میرا حال تک نہیں جے پوچھیا۔ پائی جان میں کیویں مننا تو میرے نبی دا عاشق ہے، میں کیویں مننا تو نبی دا محب ہے، میں کیویں مننا تو چوکاں چرستیاں بازاراں نو سجا کے نبی دے نال محبت دا آغاز کر رہے ہیں۔ او لوگو رب دا واسطہ دے کے کہنا ساڈی دعوت تے غور کرو، ساڈے پیغام تے غور کرو۔ تواڈے نبی دی سیرت دا سب نالوں وڈا پیغام ہے جے کوئی بندہ بیمار ہے تے جا کے حال پوچھو۔ کنے بندے بستر علالت تے لیٹے نے تواڈی اس مسجد دے نمازی، تواڈے پنڈ دے حضرات زی وقار کوئی اہل حدیث ہے تے میرا بھرا ہے، کوئی دیوبندی ہے تے میرا بھرا جے، اللہ دی قسم کوئی بریلوی ہے تے میرے ماتھے دا جومر ہے۔ او لوگوں میں تمام علماء امت نو تمام امت نو پیغام دینا چاہنا، اس علاقے نو میں پیغام دینا چاہنا کہ اپنے یار مریضاں دی تیمارداری کرو۔ تواڈے مریض تڑپ دے پے جے تیرے 500 دے نوٹ نو تیرا بھرا ترسدا پیا ہے، لیکن تیرے چ اینی ہمت نہیں گھر دے اندر جو مرضی کرے روپیہ 500 سونو دین دا روادار نہیں۔ پائی جانے تواڈے معاشرے دے مسائل دے میں جڑیاں چیزاں تے غور کر رہے ہیں۔ اللہ دے بندو اپنے بھراواں دا خیال کرو، اپنیاں بھیناں دا خیال کرو، اپنے مقروض لوگاں دا خیال کرو۔ کنے سال ہو گئے نے ادھر میرے ال ویکھو کوئی بندہ ماشاءاللہ کوئی اچھی روٹی کھاندا ہے، تواڈے اندروں کوئی صاحب ماشاءاللہ میں سارے نوں تقریباً تواڈے پنڈ والے نوں تقریباً میں مجموعی طور تے جاننا کنے تواڈے اندروں ایسے بندے نے جڑے سونی روٹی کھاندے نے، چنگی روٹی کھاندے نے۔ کدے نہیں انہوں نے سوچیا کہ یار میرا بھرا بھکھا مردا ہے، سارا دن بیچارہ ریڑی ہوندا سائیکل تے جاندا تے میں انہوں ایک موٹر سائیکل ہی لے دواں۔ یار میں کی کراں تیریاں گڈیاں نو، کی کراں تیرے کاروبار نو، کی کراں میں تیرے بینک بیلنس جس سکی بہن تیرے 500 دے نوٹ نو ترسے۔ تواڈے نبی دا شان پتہ کی ہے؟ ایک یہودی دا بچہ تواڈے پیغمبر نے یہودی دے گھر جا کے تے اودی تیمارداری کیتی ہے تے تو کدے مسلماناں دے گھر جا کے تیمارداری کیتی ہوئے؟ روایت بخاری دے اندر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، روایت صحیح البخاری دے اندر
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، توجہ فرمانا ذرا۔ حضرت عبداللہ بن عباس ایک دن عطا بن ابی رباح رحمہ اللہ نو کہن لگے، اے عطا بن ابی رباح، اے وقت دے معروف تعبیر صحیح البخاری دے اندر حضرت عطا بن ابی رباح نو جے میرے وال ویکھیا جے بازو تو سیدنا عبداللہ بن عباس نے پکڑیا تے بازو تو پکڑ کے کہن لگے اج میں تینوں جنتی عورت وکھا دینی ہے، اگر جنتی عورت ویکھنی ہے تے میرے نال چل فلاں محلے دے اندر میں ایک جنتی عورت وکھاواں۔ او سنو لوگو تواڈے نبی پاک دا شان کی ہے، مقام کی ہے۔ عطا بن ابی رباح فرماندے نے میں عبداللہ بن عباس دے نال ٹر پیا، اسی ٹردیاں ایک محلے مدینے دے اندر چلے گئے، انج میرا کالی عورت تے دھیان پہ گیا، امرأۃ سوداء، میں بخاری دے اندر پڑھیا کالے رنگ دی عورت، موٹیاں موٹیاں اکھاں نے تے موٹے موٹے ہونٹاں والی کالے رنگ دی عورت۔ حضرت عبداللہ بن عباس کہنے لگے حاضی امرأۃن، حاضی امرأۃن، اے عورت جنتی ہے، اے عورت جنتی ہے۔ حضرت عطا بن ابی رباح فرماندے نے اس عورت دا کوئی واقعہ ہی سنا دے کہ وہ جنتی ہے۔ او سنو جے میریاں ماما بہناں سماعت فرما رہی ہے، جے میں اپنے بچیاں بزرگاں بیٹیاں نو پیغام دینا۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی مسجد دے اندر بیٹھیا کردے، اسی مسجد دے اندر بیٹھیا کردے تے صبح صبح تہجد تو پہلے اے عورت مسجد اندر آ جاندی، آ کے مسجد دی صفائی کر دیا کرتے، مسجد دے اندر جھاڑو دے دیا کرتے، مسجد دے اندر سارے معاملات کر دیا کرتے۔ ایک دن اللہ پاک دا کرنا انہوں کوئی بیماری آ گئی ہے، لاحق ہو گئی ہے، بیمار ہو گئی تے مرگی دا دورہ پینا شروع ہو گیا تے کالے رنگ دی عورت ایک دن چلدیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئی تے آ کے کہن لگے ادعو اللہ علی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے نبی جی میرے واسطے دعائی کر دیو، میرا اللہ مینوں شفا دے دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قاضی دعا ہے۔ اے عورت کہن لگی اللہ دے نبی جی جدوں مینوں مرگی دا دورہ پیندا ہے، میں بیمار ہاں، میں مقروض ہاں، میں بیمار ہو گئی ہاں تے مرگی دا دورہ پیندا ہے، اے اللہ دے نبی جی دعا کر دیو میرا سطر کھل دے تے میرا سطر سلامت رہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی دو باتاں نے، او سنو میں جڑا تانوں پیغام دینا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو باتاں نے، پہلی گل اے وے میں دعا کر دینا اللہ شفا دے دین گے، تے دوسری گل اے وے وَإِن صَبَرْتِ وَلَكَ الْجَنَّةُ، اے بی بی اگر بیماری تے صبر کر دی رہی، صبر کر دی رہی تے اللہ پاک تینوں جنت عطا کر دین گے تے ایک گول موتیاں دے محلوں تیرے واسطے آباد کر دین گے۔ ہو بھائی جے بیماری آوے تے صبر کر، ایویں پورے گھر نو پریشان کرنا، پورے محلے والیاں نو پریشان کرنا، پورے رشتہ داراں نو پریشان کرنا، اللہ نہ کرے چھوٹی جی بیماری آ جاوے تے ایویں سر تے باواں رکھ لینیاں، اے مومن مسلمان دا شیوا نہیں جے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی جے صبر کرے گی تے جنت ہے۔ یہ بی بی نہ اٹھ کے جان لگی تے اس نے قدمہ دے نال واپس آئی، کہن لگی اللہ دے رسول مینوں بیماری تو شفا نہیں چاہیے، اے گل بڑی میں نکتے دی کرن لگا، اے اللہ دے رسول مینوں شفا نہیں چاہیے، مینوں جنت چاہیے، جنت۔ نبی علیہ السلام نے فرمایا بی بی صبر کر دی رہی، اللہ تیرے صبر نو ویکھ کے تینوں جنت عطا کر دین گے۔ حضرت عطا بن ابی رباح فرماندے نے کہ اسی عورت نو ویکھیا کر دے کہ نبی علیہ السلام نے اودے ستر دی دعا کیتی سی کہ اللہ جدوں تے دورہ پوے ستر پردہ نہ کھلے تے قیامت نبی علیہ السلام دے صحابی عبداللہ بن عباس اور تابی عطا بن ابی رباح فرماندے نے کہندے نے جنی دوری بھی میں عورت نو ویکھیا ہے بیچاری نو دورہ پیندا تے ستر نہیں کھلدا، پردہ نہیں کھلدا، نبی علیہ السلام دی دعا دی وجہ تو اسی دیکھ جایا کر دے کہ اے عورت جنتی ہے تے جنتی شہزادی ہے۔ پائی جان اس وجہ تو کہ انہیں بیماری تے صبر کیتا ہے۔ یار حدیث دا لبے لباب سمجھو، تسی علماء دے کولوں بھی یہ حدیث سنی ہوئے گی، لیکن میں جس انداز دے نال بیان کرنا چاہنا اس حدیث دا معنی اے وے جڑا بندہ بیماری تے صبر کردا ہے تے صبر کردا رہندا ہے، صبر دا دامن نہیں جے چھڑدا۔ روایت صحیح مسلم دے اندر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندے نو بخار آ گیا، روایت صحیح مسلم دے اندر اللہ نہ کرے میرے مجمع دے اندر کوئی بیمار آیا ہے، کوئی مقروض آیا، یار پریشان نہ ہویا کر، ٹینشن نہ لیا کر، مصیبت دے اندر نہ آیا کر، اگر بیمار ہو گیا تے بخار آ گیا یا کوئی درینہ بیماری لگ گئی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ بیمار ہے تے منجی دے نال منجی بنے ہے، باہروں کوئی بندہ دا پتہ لین واسطے آندا تے کہندا کئی
کیف الحال کیف حالک تیرا کی حال ہے، بندہ زبان حال دے نال کہہ دیندا ہے الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 مرتبہ بندہ کہہ دیندا ہے الحمدللہ الحمدللہ الحمدللہ، میں بالکل ٹھیک ہاں، جس حالت دے اندر مینوں اللہ نے رکھیا میں ٹھیک ہاں۔ حضرت ذی وقار نبی علیہ السلام نے فرمایا اللہ دے گلے بھی نہیں کردا، اللہ دے شکوے بھی نہیں کردا، اللہ دیاں شکایتاں بھی نہیں کردا، اللہ پاک دے شکوے شکایتاں نہیں کردا، بلکہ کہندا رہندا الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بیماری دور ہو جاندی ہے، ادا بخار اتر جاندا ہے یا بیماری جسم تو دور ہو جاندی ہے، اللہ پاک اس بندے نو گناہاں تو ایویں پاک کر دیندے نے جویں خزاں دے موسم دے اندر درختاں دے پتے جھڑ جاندے نے، اللہ پاک ایویں دے جسم دے سارے گناہاں نو جھاڑ کے رکھ دیندے نے۔ وہ لوگو رب دے گلے نہ کرو، اللہ دے شکوے نہ کرو، اللہ پاک دیاں شکایتاں نہ کریا کر۔ اللہ دی قسمیں جس حالت دے اندر اللہ پاک نے تینوں رکھیا ہے، اللہ دا شکریہ ادا کرنا تیرا کم ہے، اللہ پاک دیاں نعمتاں دا شکریہ ادا کرنا تیرا کم ہے، تیریاں ساریاں غمیاں نو خوشیاں در تبدیل کر دینا میرے رب العالمین دا کم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا ایک بی بی ہور ایک بی بی مسجد دے اندر آ جاندے، روایت صحیح البخاری دے اندر آ کے وہ مسجد دی صفائی کر دیا کر دی، جھاڑو کر دیا کر دی۔ او سنو لوگو تواڈے نبی پاک دا شان کنا ہے، تواڈے نبی پاک دا مقام کنا ہے، تواڈے نبی دی سیرت دا منفرد پہلو کی ہے۔ اے مسجد دے اندر اوندی تے صفائی کر دیا کر دی، میں صرف اشارہ کرنا، ایک دو دن نہ آئی تے صحابہ نو نبی پاک نے پوچھ لیا کدھر گئی ہے، اللہ دے نبی جی ہی ماتت او تے فوت ہو گئی ہے تے اسی بقیع دے اندر دفنا دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دلونی علی قبرہا، اللہ دے پیغمبر صحابہ دے نال دی قبر تے ٹر گئے، جا کے میرے ول ویکھیا جے انج میرے نبی پاک نے ہاتھ بن لینے تے نبی پاک نے ثم یصلی علیہا فیغفر لہا، اللہ دے نبی پاک نے قبر تے کھڑے ہو کے جنازہ بھی پڑھیا تے انج نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بی بی واسطے رحمت بخشش دی دعا کر دیتی ہے۔ یار تو اڈے نبی دا شان ہے جے کوئی بیمار ہو جائے تے تیمارداری کرو تے دوسرا کرنے والا کام پتہ کی ہے، میرا خیال ہے کہ پہلا حصہ میں اپنے جمعے دا مکمل کر چکیا کہ تو اڈے نبی دی سیرت دا سب نالوں وڈا پیغام ہے کوئی بیمار ہو جائے تے تیمارداری کرو تے دوسرا پیغام پتہ کی ہے، اگر تو اڈے اندروں کوئی فوت ہو جاوے تے جا کے انہاں دے جنازے پڑھیا کرو۔ اے منہ ملازیاں دے جنازے نہ پڑھو بھائی جان، اسی جاننے ہیں کہ میری برادری دا بندہ فوت ہو گیا ہے، میرا رشتہ دار فوت ہو گیا ہے، میرا فلاں فوت ہو گیا ہے، بھائی جان ایسے بندے نو ثواب دا ایک نمبر بھی نہیں جے لبدا۔ اللہ دی عزت دی قسم پوچھو علماء دے کولوں جڑا بندہ خوش آمدی کرن واسطے کوئی نیکی کردا ہے، کسے دا منہ ملازہ رکھن واسطے او دی تیمارداری کردا ہے، او دے نال کوئی منہ ملازیاں واسطے نیکی کردا ہے، قیامت والا دن ہوئے گا۔ بخاری اندر میں پڑھیا انج اللہ پاک دے نامہ اعمال نو ہاتھے رکھن گے، اللہ پھوک مار کے سارے دے سارے نامہ اعمال نو برباد کر کے رکھ دین گے، کیوں یہ دکھلاوے دیاں نیکیاں کرتا رہیا تے خوش آمدی کرتا رہیا۔ چند دن پہلے نا حج تو واپسی دے میں نا جلسہ کیتا چند تے میں کیا مسجد بیٹھے ہیں، جھوٹ نہیں بولنا، میں کیا کم از کم کوئی 1000 بندے دا مجمع سی، میں کیا تواڈے اندروں او بندہ ہاتھ کھڑا کرے کہ جنہیں زندگی دے وچ 5 مرتبہ کسے دے نال رب واسطے نیکی کیتی ہوئے۔ حاجی صاحب شاید ایک یا 2 بندے سی ہاتھ کھڑا کرنے والے کہ جنہاں نے کہندے قاری صاحب اسی رب دی رضا واسطے نیکیاں کرنے ہیں۔ اسی نیکیاں پتہ کیوں کرنے ہیں کہ یار کہن کہ ماشاءاللہ یار شرازی صاحب آئے ہیں، ماشاءاللہ قاری صاحب آئے ہیں، فلاں صاحب آئے ہیں، فلاں صاحب، اے اندر والا بت توڑو بھائی جان، اس بت نو اگ لگاؤ جڑا بت تواڈے اندر بیٹھا ہے، جڑا تواڈے ضمیر نو ملامت کردا ہے۔ رب ایسے بندے نو نیکی دا ایک نمبر بھی نہیں جی عطا کردا کہ جڑا بندہ منہ ملازے دی جا کے تے نیکی کردا ہے۔ یار ہے کوئی گھٹ ثواب ادھر میرا دیکھو کوئی گھٹ ثواب ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ فوت ہو جاوے اودی جا کے بندہ جنازہ پڑھ لوے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیراتن، اللہ پاک احد پہاڑ دے برابر انہوں ثواب عطا کر دے دے۔
تے جڑا بندہ دفنا کے آوے مٹی ڈال کے آوے قبر تے کھڑا ہو کے دعا کر کے ہی آ جاوے. سرکار پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ ایک قرات جنازہ پڑھن والے نو تے دوسرا قرات دفنان والے نو اللہ 2 قرات دا ثواب عطا فرما دیندے نے. حضرات ذی وقار میرے نال چلو، میں انہاں پہاڑاں تے چل کے ویکھ کے آیا. کمو بیش 11 میل دے فاصلے تے پھیلیا پھولیا احد پہاڑ ہے. تواڈے نبی پاک دا فرمان جے کہ جڑا جنازہ پڑھدا ہے اللہ پاک اس بندے نو احد پہاڑ جنہ ثواب عطا کردے نے. میں بھی اپنے گریبان دے اندر جھانک کے ویکھا، ادھر اس بچے تو لے کے اے بھائی جان نکر تک ہر بندہ اپنے گریبان دے اندر جھانک کے ویکھے کہ یار میں کنے کو غریباں دے جنازے پڑھنا، کیا میں منہ ملازیاں دے جنازے تے نہیں پڑھنا؟ یار میں نبی دے صحابہ دے بارے پڑھے ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے اندر میں پڑھے ہے. اگر کوئی بیمار ہو جاندہ جا کے تیمارداریاں کر دے، اگر کوئی بندہ فوت ہو جاندہ تے بغیر رشتہ داری تو بغیر منہ ملازیاں تو صحابہ جا کے جنازہ پڑھیا کر دے. ایک جنازے دے متعلق میں تمہانوں ایک حدیث سیر و علام النبلاء دے اندروں سنا دینا. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والوں، محبت کرنے والوں، سنو لوگو آخری حدیث پاک سن لو پھر میں نماز کھڑی کرا. حضرت عطا بن ابی رباح رحمہ اللہ فرماندے نے روایت ابن ماجہ دے اندر اور سیر و علام النبلاء دے اندر حافظ ذہبی رحمہ اللہ نے 22 جلداں دے اندر عربی اندر کتاب لکھی ہے. امام عطا بن ابی رباح رحمہ اللہ فرماندے نے میں مدینے اندر رہنا تے میرے استاد نے جنہ دا نام ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ طائف دے اندر رہائش پذیر نے. انہاں دی 100 سال عمر ہو گئی ہے تے مینوں پتہ چلیا میرے پیغمبر دے صحابی تے میرے استاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے نے. عطا بن ابی رباح فرماندے نے میں اپنی سواری تے سوار ہو گیا. میں صرف سواری دے اس واسطے سوار ہویا کہ میں جاننا واں جا کے نبی دے صحابی دا میں جنازہ ہی پڑھ کے آ جانا. فرماندے نے میں اپنے استاد دا جنازہ پڑھنے واسطے ٹر پہنا. اپنی سواری تے میں سوار ہو گیا، سواری تے سوار ہو گیا تے طائف دی جامعہ مسجد دے اندر جس ویلے میں طائف دے اندر گیا تے پتہ چلیا طائف دی جامعہ مسجد دے اندر میرے پیغمبر دے صحابی تے میرے استاد دا جنازہ رکھیا. عطا بن ابی رباح فرماندے نے میں صفاں چیردا جدوں نبی پاک دے صحابی دی میت دے قریب پہنچنا تے میں کی وینا. فرماندے نے میں چہرے تو کپڑا ہٹایا تے نبی پاک دے صحابی دا چہرہ ایویں چمکدا پیا جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے. عطا بن ابی رباح فرماندے نے میں جنازہ پڑھنے واسطے گیا. میں ایک لمبا سفر کیتا صرف نبی دے صحابی دے جنازے واسطے، اپنی استاد دے جنازے واسطے میں لمبا سفر کیتا. وہ لوگوں عطا بن ابی رباح فرماندے نے جس ویلے انہاں دا جنازہ پڑھ لیا گیا، لوگوں نے انہاں دا جنازہ پڑھ لیا، انج کندیاں تے 4 پائی اٹھایا تے لوگ 4 پائی اٹھا کے قبرستان وال لے کے جا رہے نے. جس ویلے قبرستان دے اندر داخل ہوئے توجہ طلب جملہ آخر تے گل میں تواڈے کچھ پلے پان لگا. عطا بن ابی رباح فرماندے نے انج 4 پائی رکھی ہے، لاحت دی تیاری باقی ہے، قبر دی کچھ تیاری باقی ہے. انہاں دی 4 پائی رکھ دتی گئی تے معاملہ کی بنیا. فرماندے نے میں ایک بڑا عجیب و غریب منظر ویکھنا. عطا بن ابی رباح فرماندے نے فجاءت طائرۃ بیضاء تدخل فی اقفانها. اچانک آسماناں تو ایک سفید رنگ دا پرندہ آیا. سفید رنگ دا پرندہ آ کے تے نبی پاک دے صحابی دے کفن دے اندر داخل ہو گیا. جس ویلے کفن دے اندر سفید رنگ دا پرندہ داخل ہویا اسی بڑے حیران و پریشان ہوئے کہ یار کی معاملہ بن گیا. خیر آدھ گھنٹہ پون گھنٹہ 1 گھنٹے تک انتظار کیتا گیا، انہاں دے کفن دے اندر وہ پرندہ ہی نہیں نکلدا پیا. عطا بن ابی رباح فرماندے نے اسی کفن نو جاڑیا، دوبارہ کفن نو تھوڑا جہا الٹا کیتا لیکن کفن دے اندر پرندہ جذب ہو گیا. ایویں انہاں دیاں کفنیاں بن کے اسی قبر دے اندر رکھ دتا. جس ویلے قبر دے اندر بند کر دیتا ہے، قبر دے اندر اسی بند کیتا ہے تے اسی کی ویکھیا قبر دے چاروں کونیاں دی طرف ایک بڑی مسحور کن مسرور کن آواز آ رہی ہے. قبر دے اندروں قرآن پاک پڑھن دیاں آوازاں آ رہی نے. انہاں دے بارے عطا بن ابی رباح فرماندے نے میرے کناں نے آواز سنی ہے. او سنو اس علاقے دے رہنے والو، جڑا بندہ کسی دا جنازہ پڑھدا ہے، جڑا بندہ کسی دی قبر تے جا کے مٹی ڈال دیندا ہے، او دا کنا شان ہے
تے کنا مقام ہے۔ عطا بن ابی رباح فرماندے نے انج میں مٹی دی ایک مٹھی بھر لئی ہے، انج میں قبر تے پان لگا تے چاروں کونیاں دی طرفوں آواز آ رہی ہے۔ آواز کی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مانا پتہ کی ہے اللہ اپنے بندے نوں پیار دے نال کہندے نے اے نفس مطمئنہ میرے پاس یوں آ کہ تو مجھ سے راضی میں تجھ سے راضی، میرے نیک بندوں میں داخل ہو اور میری جنت کا وارث بن جا۔ بھائی جان اے دیکھ لے قبر دے اندروں قرآن پاک پڑھن دیاں آوازاں آ رہیاں نے۔ علماء کرام نے پتہ کی لکھیا محدثی نظام نے فجاءت طائرۃ بیضاء تدخل فی اغفانها، جڑا انج اسماناں تو منڈلاندا پرندہ کفن دے اندر داخل ہویا اے اللہ پاک دی رحمت بن کے قبر دے اندر داخل ہو کے قبر دے اندر اللہ دی رحمت داخل ہو گئی ہے تاکہ قرآن پڑھن والے بندے نوں تے پیغمبر دے صحابی نوں قبر اندر کوئی تکلیف نہ پہنچے۔ بھائی جان طویل واقعہ سنان دا میرا کچھ مقصد ہے، میں کسی نقطے اور پوائنٹ تمہوں کھڑا کرنا چاہنا۔ لوگو اللہ دا واسطہ دے کے کہنا اپنیاں میتاں دے جنازے پڑھو، منہ ملازیاں دیاں نیکیاں چھڈو، حضرات برادریاں دے منہ رکھن واسطے نہ دیاں نیکیاں چھڈو، رب واسطے کسی محلے دے کمی دا جنازہ پڑھ کے ویکھ رب تینوں کتنا سکون عطا کردا ہے۔ لیکن اللہ دی قسم تیرے کول اتنی فرصت نہیں کہ فلاں محلے دی نکر تے کوئی غریب ماڑا بندہ فوت ہو جائے جا کے تو بغیر مقصد دا جنازہ پڑھ کے آوے۔ وہ لوگوں رب اس بندے نو بڑی روحانیت دیندا ہے، اللہ روحانیت دے نال مالا مالی دیندا ہے، اللہ پاک قلبی سکون عطا کردا ہے۔ جڑا بندہ منہ ملازیاں تو بغیر نیکیاں کردا ہے تے لوگاں دے جنازے پڑھدا ہے۔ اچھا کنے دن ہو گئے نے کوئی برادری تو علاوہ یا محلے تو علاوہ یا کوئی اپنے علاقے جو کوئی جانن والیاں تو علاوہ میں کسی دا کوئی جنازہ پڑھیا ہوگا؟ ساڑھے نا میں حج تو واپس آیا تے نا ساڑھے پنڈ چ نا ایک بندہ فوت ہو گیا، وہ نا دی آؤٹ آف کاسٹ سن، ساڑھی کاسٹ دے بندے نہیں سنو تے میں نا وضو کیتا تے میں جنازہ پڑھن واسطے چلنا تے مینوں نا میری برادری دا ہی ایک بندہ کہن لگا کہندا شاہ صاحب اج کدھر؟ میں کہا یار جنازہ پڑھن چلنا۔ یار کہندا او دا جنازہ پڑھن چلنا ہے؟ میں کہا یار پھر کی ہو گیا؟ میں گھر ساں فری ساں، مینوں پتہ چلیا فوت ہو گیا، میں جنازہ پڑھوں نا۔ وہ کہندا چھڈو تے فلاں برادری ہے تے اپنی تے فلاں، کہندا کدی تواڈے جنازیاں وچ تہاڈا کوئی فوت ہویا ہوے تے او آئے ہون۔ بھائی جان رب دی قسمیں میں تمہانوں سچیاں گلاں سنا رہا، انہاں چیزاں نے ساڈا بیڑا گرک کیتا ہے۔ میں ایک بندے نو گیا اللہ دی عزت دی قسم ممبر تے چڑھ گیا سچی گل سنان لگا، مینوں نا 4 بندے لے گئے نال، کہندے قاری صاحب ہے نا جڑا فلاں وا نا اے ساڈا سکا بھرا وا تے ایدے نال ایدے تسی نا ساڈے نال جانا ہے ساڈا مامن بن کے یا جداں بھی کہہ لو کہ چلو شرائی صاحب آئے نے تے ساڈی گل مان لے گا۔ میں کہا معاملہ کی ہے؟ وہ جا کے انہوں نے منتاں کیتیاں سکے بھرا دیاں کہ یار ایک ہفتے بعد میری بیٹی دی شادی آ تے تو میری بیٹی دی شادی دے وچ شرکت ضرور کرنی ہے۔ رب دی مینوں عزت دی قسم پتہ ہو کی کہن لگا؟ مینوں کہندا شرائی صاحب تسی اٹھ کے سائڈ تے ہو جاؤ، او نہ ہوے میں تہانوں میں کوئی منہ بھر کے گل کہہ دواں۔ کہندا میں تے اپنے بچیاں نوں وصیت کیتی ہے کہ میں مر جاواں تے سکا بھرا میری منجی نوں ہاتھ نہ لاوے۔ بھائی جان دس تو تے ظالم ہے تو کافراں والیاں ضداں نہیں پھرنا ہے۔ اے کوئی دین اسلام نہیں جے، کوئی نبی دا عاشق نہیں جے، کوئی نبی دا محب نہیں جے۔ او لوگو رب دا واسطہ کافراں والیاں ضداں چھڈو، اب رب دا واسطہ دے کے کہنا شیطاناں والیاں ضداں چھڈو تے مسلمان بنو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا تانوں سب نالوں زیادہ برا بندہ کیڑا لگدا ہے؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا شقیق القلب، جڑا بندہ دل دا کوڑ رکھدا ہے نا دل دے وچ، ایویں بغض والی پھردا ہے، ایویں جیلس ہوندا ہے، ایویں سڑدا مردا رہندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں اس بندے کو بڑی نفرت کرنا۔ تو ویکھ لے بھائی ادھر آخری گل ویکھ لو، جے دل چ کوڑ ہی لے کے میں مر جاواں، اج اگر میں فوت ہو جاواں ادھر میرے لے ویکھو، اگر میں مر جاواں اللہ نہ کرے تواڈے ادھروں کوئی بندہ فوت ہو جاوے تے دل چ کوڑ ہویا تے کیڑے منہ دے نال قبر دے اندر جا کے سوالاں دے اسی جواب دواں گے؟ قیامت والے دن کیڑے منہ دے نال اپنے پیغمبر دا سامنا کرو گے؟ بھائی جان میں دیکھ رہے ہیں اللہ دی قسم پورے پنجاب اندر پھر کے میں دیکھ رہے ہیں انہاں چھوٹے چھوٹے پنڈاں اندر جتھے برادریاں واسطے نے لوگ رہندے نے اور برادری کنبے قبیلے والے رہندے نے، انہاں دے اندر حسد زیادہ پایا جاندا ہے۔
इन्हां दे अंदर जैलसपन ज़्यादा पाया जाता है। कोई चंगी रोटी खावे तो लोग एवें सड़ते ने, कोई सोहना सूट पा के निकले तो लोग एवें सड़ते मरते रहते हैं। खुदा दा वास्ता इन्हां गल्लां दे अंदरों निकलो यार, तुसी अपने दीन दा बड़ा काम करना है, रब दा दावत दा काम करना है। तेनू अपनी रिश्तेदारी तो ही फुर्सत नहीं, तेनू अपने घर तो ही फुर्सत नहीं। कदे ओदे थड़े ते बहना है ते ओदी गल करना है, कदे ओदी बैठक च बहना है ते ओदी गल करना है, कदे ओदे नाल फोन ते गल करना है ते किसे दी गिबत करना है, किसे दियां चुगलियां करना है, किसे दियां दो नंबरियां करना है। भाई जान तेनू नहीं पता तेरे दीन ते की गुजर रही है, तेनू नहीं पता तेरे इस्लाम ते की गुजर रही है, लेकिन तू अपनी बरादरी दे बुत तो बाहर नहीं निकलदा। इन्हां बरादरियां दे बुत तोड़ो, बरादरियां दे बुत्तां तो बाहर निकलो। अपने ज़मीर नूं मुतमिन करके, दिल नूं मुतमिन करके रब दे दीन दा काम करो। अल्लाह दी मैनूं इज्जत दी कसम, मैं लोगां नूं वेखिआ कि जिन्हां ने रब वास्ते दीन दा काम कीता है, रब ने इज्जत भी दित्ती है, बरकत भी दित्ती है, शान भी दित्ती है। दसो केड़ा पैसा, केड़ा रुपया, केड़ी गड्डी है जेड़ा रुपया पैसा अल्लाह दीन दे सच्चे दाई आशिक ते मुहिब नूं अता नहीं जे करदा। ते मैं वेखिआ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਦੇ ਤਨਕੀਦ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੋ, ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਰਬੀਅਤ ਦਾ ਕਾਇਲ ਹਾਂ, ਮੈਂ ਇਸ ਕਰਕੇ ਗੱਲਾਂ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਗਿਲਾ ਨਹੀਂ। ਮੈਂ ਵੇਖਿਆ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਤੇ ਤਨਕੀਦ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਐਵੇਂ ਕਦੇ ਉਹਦੀ ਗੱਲ ਕਰਦੇ, ਕਦੇ ਉਹਦੀ। ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ 10-10 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਜਿੱਥੇ ਉਹ ਖੜੇ ਸਨ, ਅੱਜ ਵੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਵੇਖ ਰਿਹਾ। ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਉਹ ਤਨਕੀਦ ਕਰਦੇ ਨੇ, ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉੱਚੀ ਉਡਾਨ 'ਚ ਰੱਖਿਆ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਸੋਹਣੀ ਰੋਟੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਸੋਹਣੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਸੋਹਣਾ ਜੁੱਤੀ ਕਪੜਾ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਇਹ ਤਨਕੀਦ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਸਨ। ਭਾਈ ਜਾਨ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਤਨਕੀਦ ਛੱਡੋ, ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਮੂੰਹ ਮਲਾਜ਼ੇ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਛੱਡੋ। ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੀਰਤ ਦਾ, ਰਬੀਉਲ ਅव्वल ਦਾ ਸਭ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਜੇ ਦੋ ਗੱਲਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਪਹਿਲੀ ਗੱਲ ਇਹ ਵੇ ਆਪਣੇ ਬਿਮਾਰਾਂ ਦੀ ਤਿਮਾਰਦਾਰੀ ਕਰੋ, ਔਰ ਦੂਸਰੀ ਗੱਲ ਹੈ ਜੇ ਮਹੱਲੇ ਅੰਦਰ, ਪਿੰਡ ਅੰਦਰ, ਇਲਾਕੇ ਅੰਦਰ कोई बंदा फौत हो जाए, ओदा बगैर वसेब तो, बगैर बरादरी तो, बगैर किसी मुंह मलाजे तो जाके जनाजा पढ़ो। जिस वेले जनाजा पढ़ के घर दे अंदर आएगा बगैर मुंह मलाजे तो, अल्लाह दी इज्जत दी कसम अल्लाह तेनों ऐसी रूहानियत देंगे तू कदी जिंदगी दे अंदर रूहानियत महसूस नहीं कीती होएगी। अल्लाह दी बारगाह के अंदर दुआ है कि अल्लाह दी पाक ज़ात जो सुने और सुनाया इस दे मुताबिक अमल दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।